حي على الفلاح. سرور قلب و سینہ رحمت والے نبی دی ذات بابرکات بے شمار درود و سلام پیش کرنے تو بعد نبی دے عاشقو، نبی دے غلام عائدہ دن بڑی عظمت والا دن، فضیلت والا دن، عید الاضحیٰ دا دن، اور خوش نصیب ان لوگ جڑے قربانیاں پیش کر رہے ہیں، خوش نصیب ان لوگ جنہاں نے اللہ دے گھر دا حج ادا کیتا ہو سی۔ اللہ تبارک و تعالی سب دوستاں دی نیکیاں اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ جتنے دوست احباب چل کے آ رہے ہو یا آ گئے ہو، اللہ سب دی حاضری، خاص کر میرے برادر لبیک اسلام آفیشیل چینل والے تشریف لائے، اللہ پاک سب دوستاں دا آمنا قبول فرماوے۔ توجہ فرماؤ، آج صرف ذکر حضرت سیدنا اسماعیل ذبیح اللہ علیہ السلام دا ہوگی۔ آپ دا کس طرح دے نال اللہ نے مقبول فرمایا، قبولیت فرمائی، اور رب نے کیسی شانت مقام عطا فرمایا۔ حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام نے بے شمار قربانیاں پیش کی تھیں، لیکن اللہ سونے نے حضرت سیدنا اسماعیل ذبیح اللہ دا ذکر قرآن دے اندر فرمایا۔ اللہ نے اعلان فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل، اپنے حبیب مکرم، شفیع معظم، امام الانبیاء، فخر الانبیاء، تاجدار ختم نبوت حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ نے حکم ارشاد فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل، اے میرے پیارے حبیب مکرم، اے میرے سونا محبوبہ، مولا حکم ہوئے فرمایا اس کتاب دے اندر اسماعیل دا ذکر کرو۔ آخو سبحان اللہ، اسماعیل نو یاد کرو۔ وہ دی وجہ کیا؟ اللہ نے فرمایا انہو کان صادق الوعد وکان رسول النبی۔ وہ دی وجہ ہے کہ ایک تو وعدے دے سچے ہیں، اور دوسرا میں رب نے اس نو رسول بھی بنایا تے نبی بھی بنایا۔ آخو سبحان اللہ۔ تو نبی دے غلام حضرت سیدنا جد امجد، میرے کریم آقا دے جد امجد حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام رب نے بڑیاں شانہ دیتیاں، بڑیاں عزتاں دیتیاں، بڑے جاہو جلال عطا فرمائے۔ رب نے مال و دولت عطا فرمایا، رب نے حسن عطا فرمایا، رب نے اللہ پر عزتاں عطا فرمائیاں، رب العالمین نے بڑیاں بلندیاں عطا فرمائیاں۔ لیکن حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام جس وقت ویکھیا کہ اولاد دی طرف اپنے وال غور کیتا کہ میری اولاد کوئی نہیں، اولاد ایک میٹھا میوہ ہوندا ہے، ہر بندے دی خواہش ہوندی ہے، چاہے کوئی امیر ہوئے، چاہے کوئی غریب ہوئے، کوئی وڈا ہوئے، کوئی چھوٹا ہوئے، خواہش ہوندی ہے اللہ مینوں اولاد والے میوے نال مالا مال فرما، اولاد والا پھل عطا فرما۔ یہ تو انہاں لوگاں کول پوچھو نا جڑے بے اولاد ہیں، پہ در در دیاں ٹھوکراں کھا کے دھکے کھا کے رب کول پن رہن، اللہ دے سی کرم والیاں ہو سن، لیکن وقتی طور پریشانی۔ حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام رب نے ساریاں شانہ شوکتاں عطا فرمائیاں، لیکن اولاد تو اللہ نے امتحان لیا، اولاد کوئی نہ آئی۔ تو علماء کرام فرما دیں کہ کم از کم آپ دی عمر مبارک 80 سال آئی، یا 96 سال آئی، یا 100 سال دے قریب آئی۔ تو آپ نے رب دی بارگاہ دے اندر التجا کی تھی، کیڑی التجا کی تھی؟ حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام اللہ تبارک و تعالی دی بارگاہ دے اندر التجا کر دن، عرض کر دن رب حب لی من الصالحین۔ حضرت ابراہیم خلیل اللہ تیرے میرے نبی دے جد امجد آپ نے رب دی بارگاہ دے اندر التجا فرمائی، دعا کیتی، آدن اے میرا مولا، اے میرا رب العالمین، ارباب ربا کرم فرما، ساریاں چیزاں تاری تیاں نہیں لیکن مہربانی کر دے، رب حبلی من الصالحین۔ عرض کی تھی مولا نیک بیٹا، صالح بیٹا، ایسا بیٹا ہوئے، نیک سیرت ہوئے، نیک صورت ہوئے، تقوی والا ہوئے، پرہیزگار ہوئے، نیکوکار ہوئے، ایسا نیک بیٹا عطا فرما مولا
تینوں بھی پسند ہوئے مینوں بھی پسند، آخو سبحان اللہ۔ مولا ایسا بیٹا عطا فرما من الصالحین۔ اے میاں معلوم ہویا ایسی دعا کرنا رب دی بارگاہ دے اندر فریاد کرنا التجا کرنا یہ تا انبیاء کرام دا طریقہ کار ہے پیا، رب کو نیک اولاد منگنی اے نبی دے غلام نبیاں دا طریقہ نبیاں دی سنت ہے۔ ہن حضرت ابراہیم خلیل اللہ دعا منگی اللہ نیک بیٹا صالح بیٹا نیک سیرت ہوئے نیک صورت ہوئے تقوی والا ہوئے پرہیزگار ہوئے متقی ہوئے نیکوکار ہوئے صالحین ہوئے ایسا نیکوکار ہوئے کیونکہ آپ ویکھ رہے ہیں آپ نگاہ نبوت نال ویکھ رہے ہیں اللہ نے جڑا بیٹا دیونے اللہ اکبر رب نے رسول بناونے اس واسطے نبی دے غلاموں دعا منگی ایسا بیٹا ہوئے جڑا نبوت دی چادر نو داغدار کرن والا نہ ہوئے بلکہ وہ شان تے اضافہ تے تقوی والا ہوئے مبارک کو سبحان اللہ۔ حضرت ابراہیم دعا فرمائی رب حب لی من الصالحین، اللہ نے دعا نو قبول فرمایا فرمایا اے پیارے خلیل تاری دعا قبول ہو گئی فبشرناہ بغلام حلیم، اللہ نے حکم فرمایا اے پیارے خلیل تاری دعا قبول ہو گئی، حلم والے بیٹے دی خوشخبری سنا چھوڑیا کو سبحان اللہ، حلم والے بیٹے دی جڑا نبی دے غلاموں دکھ سوے مصیبتاں برداشت کرے آزمائشاں برداشت کرے حلم والا بیٹا، اور نبی دے غلاموں رب نے بیٹا عطا فرما چھوڑے، جن رب نے بیٹا عطا فرمایا نبی دے غلاموں حضرت سیدنا ابراہیم خلیل اللہ اپنے بیٹے نو گودی دے اندر لئی بیٹھن پیار فرما رہے ہیں اپنے بیٹے نال محبت فرما رہے ہیں۔ نبی دے غلاموں حضرت حاجرہ پاک دے بطن مبارک چوں رب نے اس عمر دے اندر بیٹا عطا فرما چھوڑے، توجہ رب نے بیٹا عطا فرمایا، جنہاں بیٹا گودی دے اندر آیا پیار فرما رہے ہیں محبت فرما رہے ہیں۔ حضرت سائرہ رضی اللہ تعالی عنہ نبی دی گھر والی ہے، اس نے ویکھے ابراہیم دی توجہ پتر وال ہو گئی ہے، اللہ دے نبی دی توجہ اپنے بیٹے وال ہو گئی ہے، محبت اس وال ہو گئی ہے، اس نے گھر دے اندر جھگڑا شروع کر دیتا ہے، فساد شروع کیتا، آکھن لگی اے ابراہیم اپنے بیٹے نو بھی نالے دی اماں حاجرہ نو بھی اتھو لے کے کسے اور جگہ تے چھوڑ کے آؤ، کسے اور جگہ تے پہنچا کے آؤ۔ حضرت ابراہیم خلیل اللہ واسطے ایک آزمائش آ گئی، امتحان آ گیا، آسمان وال ویکھیا رب دی بارگاہ دے اندر التجا کیتی، آواز قدرت آئی، فرمایا اے میرے پیارے خلیل اے میرے پیارے ابراہیم اے صرف حضرت سائرہ دی مرضی نہیں بلکہ میں رب دی رضا بھی انجے ہے، اپنے بیٹے نو بھی لو اپنی گھر والی حاجرہ نو بھی لو تے اس نو وادی مکہ دے اندر چھوڑ کے آو۔ حضرت ابراہیم رب دی رضا تے راضی ہو گئے، نہ سبحان اللہ، رب دی رضا تے راضی ہو گئے، اور سواری دے انتظام ہو گیا۔ حضرت حاجرہ حضرت اسماعیل پاک نو گودی دے اندر لیے سواری تے سوار ہوئے، چلدیاں نبی دے غلاموں سر زمین مکہ دے اندر پہنچے، جتھے آج صفا تے مروہ پہاڑیاں ہیں پیاں جہیں دے اللہ اکبر دوڑ لیندے، نبی دے غلاموں جنہاں اس پہاڑاں دے قریب پہنچے، حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام اپنے بیٹے نو اپنی گھر والی نو میاں اس وادی مکہ دے اندر اتھے جنگل بیابان پہاڑی پہاڑ کوئی شے کھاون دی نظر نہیں آندی، ہر پاسو پہاڑی پہاڑ نظر آ رہے ہیں، اپنے بیٹے نو اپنی گھر والی نو اتھے اللہ دے سپرد کر کے انہیں روانہ ہون لگے۔ حضرت حاجرہ پوچھا کرے دین اے اللہ دے خلیلہ اے سونا ابراہیم میرا سر دے تاج سانو کہیں دے حوالے کر کے جا رہے ہو، کہیں دے سپرد کر کے جا رہے ہو۔ حضرت ابراہیم خلیل اللہ نے آسمان وال اشارہ کیتا ہے، آکھن لگے اللہ دے سپرد۔ حضرت حاجرہ ایڈی صابرہن ایڈی شاکرہن ایڈی متقی تے پرہیزگار، آکھن لگے اگر اللہ دے سپرد ہو وال رب جانے تے رب دی بندی حاجرہ آکھ سبحان اللہ، رب جانے تے رب دی بندی حاجرہ جانے، اگر اللہ دے حوالے تے وال رب سانو ضائع نہیں کریندا۔ حضرت ابراہیم نے ستو پیش کیتے،
نال مشکیزہ پانی دا پیش کر کے نا تیہیں روانہ ہو پہ نبی دے غلاموں حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دی سواری حضرت حاجرہ پہ جو بادہ رہن دین سن دے نہیں آخر دوڑ کے آن دین آپ دا بازو پکڑ لیں دین پلو پکڑ لیں دین فرمایا کہیں دے حوالے فرمایا رب دے حوالے آخو سبحان اللہ رب دے حوالے تے جنہا بندہ رب دے حوالے ہو جاوے رب ساری کرم روانیاں فرما لے سارا مال ملک رب دا ہے پیا سارا زمین آسمان رب دے پہ ساری مخلوق خدا دی سارے دے اندر کیا محنت ہے کیا کوشش ہے اللہ اکبر نبی دے غلام توجہ فرماؤ حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام اس پہاڑ تو جس تے ہم سیڈ تے ہوئے نا حضرت ابراہیم حضرت اسماعیل حضرت حاجرہ پاک ایک سیڈ تے نظر آمنے بند ہو گئے ظاہری طور تے آپ پہاڑ دے او ڈرتے ہوئے نا اتے کھڑو کے رب دی بارگاہ دے اندر دعا کردے پین حضرت ابراہیم خلیل اللہ نے ہاتھ بلند کیتے آدن ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم حضرت ابراہیم خلیل اللہ دی بارگاہ آدن ربنا اے میرے رب آئے ہے آقا سبحان اللہ اے میرے اللہ اے کریم مولا اے رحیم مولا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم اے اللہ میں اپنی ذریت نو اپنی آل اپنی اولاد نو اپنے اہل و عیال نو تیرے حرمت والے گھر دے قریب عزت والے گھر دے قریب چھوڑ کے جا رہیاں مولا ہن تو جان تے میری اولاد آکھو سبحان اللہ مولا